زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، جے رب نے نبی نو بنایا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا۔ کیویں چاند ہوندا دو ٹکڑے یارو، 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 جے انگلی نو آقا ہلایا نہ ہوندا، جے انگلی نو آقا ہلایا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا۔ کیویں پڑھ دے حیدر نماز عصر، کیویں پڑھ دے حیدر نماز عصر، کیویں پڑھ دے حیدر نماز عصر، جے سورج نو واپس بلایا نہ ہوندا، جے سورج نو واپس بلایا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا۔ نہ اسلام ہوندا نہ پڑھ دے نمازاں، نہ اسلام ہوندا نہ پڑھ دے نمازاں، نہ اسلام ہوندا نہ پڑھ دے نمازاں، جے سید نے کنبا کوہایا نہ ہوندا، جے سید نے کنبا کوہایا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، جے رب نے نبی نو بنایا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا۔ کوئی شہر ہوندا نہ دنیا چ یارو، کوئی شہر ہوندا نہ دنیا چ یارو، کوئی شہر ہوندا نہ دنیا چ یارو، جے رب نے مدینہ بنایا نہ ہوندا، جے رب نے مدینہ بنایا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، جے رب نے نبی نو بنایا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا۔ کوئی کتاب ہوندی نہ دنیا چ یارو، کوئی کتاب ہوندی نہ دنیا چ یارو، کوئی کتاب ہوندی نہ دنیا چ یارو، جے رب نے قرآن بنایا نہ ہوندا، جے رب نے قرآن بنایا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا۔ کیویں پڑھدا فیضی آقا دیاں نعتاں، کیویں پڑھدا فیضی آقا دیاں نعتاں، کیویں پڑھدا فیضی آقا دیاں نعتاں، جے
جے رب نے ثنا خاں بنایا نہ ہوندا جے رب نے ثنا خاں بنایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے رب نے نبی نو بنایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا